وَاجْعَلْ لِي لِسَانَ صِدْقٍ فِي الْآخِرِينَ۔ اللہ سونیا میرے فوت کون تو بعد، اللہ میرے مرن تو بعد، اللہ سونیا میرا نام قیامت دیاں کنداں تک زندہ رکھیں۔ اللہ سونیا میرا نام جڑا ہے نا نیکی اندر زندہ رکھیں۔ اللہ سونیا میں ساری زندگی اللہ تیرے نام کر دیتی ہے، اللہ میرا نام لوکاں دے اندر زندہ رکھیں۔ اللہ پاک فرما دینے میرا پیغمبر ابراہیم تو نام زندہ دی گل کردہ پہ ہے، تو تذکرہ زندہ دی گل کردہ پہ ہے۔ فرمایا میرا پیغمبر گل سن لے قیامت دیاں کنداں تک لوگ آندے رہن گے، اپنی جیب چو پیسے خرچ کے قربانی کر دے رہن گے، تے چرچا ابراہیم دا گندہ رہے گا۔ فرمایا ابراہیم تو اپنی زندگی ساڑھے نام کر دیتی ہے تے تو کہنا ہے میرا نام زندہ رکھی۔ فرمایا تیرا نام 1 سال 2 سال 3 سال 4 سال نہیں، فرمایا فی الآخرین قیامت دیاں کندہ تک لوگ آندے رہن گے، قربانیاں کردے رہن گے، ہر سال تیری سنت تے بھی عمل ہوئے گا، تیرا نام بھی زندہ کر دے رہا ہے۔ اور ایتھے ہی بس نہیں، فرمایا ابراہیم اے تے سال دی گل ہے یار، پکھا پکھا بھی چلا دے کرو ہلکا جا۔ فرمایا تے سال دی گل ہے، سال دی گل، فرمایا بندہ مومن ایک دن اندر 5 نمازاں پڑھے گا، فرمایا 5 ٹائم ہی تیرا تذکرہ خیر کرے گا۔ درود ابراہیم پڑھنے ہیں اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم۔ فرمایا میرا پیغمبر ابراہیم فجر پڑھے گا، درود ابراہیم پڑھے گا، تیرا تذکرہ بلند ہو جائے گا، تیرے تیسی سلام بھی بھیجاں گے، تیرے تے رحمت بھی بھیجاں گے۔ تے یاد رکھیا جی ابراہیم جیڑا بندہ نماز پڑھن آئے گا درود ابراہیم نہیں پڑھے گا جی وہ دی نماز نو قبول کرنا، وہ دی نماز ہی قبول نہیں کرنی۔ پتہ چلیا تو رب دے نام تے قربان ہو جا، قربانی والا بن جا، اللہ تیرا نام تذکرہ قیامت تک مٹن نہیں دے گا۔ اگر ہم با وفا ہوتے تو پھر کیا ہوتا، اسی خود ہی بے وفا ہاں، تے رب اتنا پیار کردہ پہ ہے، اگر با وفا بن جائیے تو رب کتنا پیار کرے۔